واسطے چنیا اے لبیک والے خوش قسمتی تہاڈی جلے او قیامت نو آواز لگی کہ او ڈاکو بلاؤ ختم نبوت دے کدھر گئے او مسیتاں دے سپیکر لان والے نو بلاؤ او مرزائیے نو بیٹھ برا بن والے نو بلاؤ او میچ کرن واسطے مسیتاں بند کرن والے نو بلاؤ تے جڑے اس ویلے لبیک دے نعرے لا رہے سن انہاں نو بلاؤ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک